کم شروع ہو گیا۔ السلام علیکم، آپ کا میزبان جاوید جانی، آپ کی خدمت پھر دوبارہ حاضر ہو گیا۔ بھائی، میرے نال محمد شراز، پوری دنیا نوں جاندی، پوری دنیا دی، پاکستان جاندا۔ بھائی جی کباڑ دا کم کردے تے بھائی جی محمد شراز سائیکل بچیاں نی لئی پھردے نیں۔ دیکھو بھائی جی۔ یہ کباڑ کا کام کرتے ہیں۔ بھائی کباڑ کا کام کرتے ہیں تو بہت ہی مشکل ٹائم لیا ہے بھائی جی۔ جا رہیا سی سائیکل تے، تے میں کہیا شراز بھائی کہ تھوڑا جیہا جاوید جانی پنجابی سائیکل والیاں نوں ٹائم دیو کہ اج انشاءاللہ میرے کول بھائی شراز بھائی آئے نیں، کوئی گل بات کرن گے دنیا داری دی۔ کوئی ہن پتہ نہیں، میں پچھیا نہیں شراز بھائی کہ توں دنیا داری دی گل کرے گا، تے تہاڈے نال سامنے گل کردے نیں جی شراز بھائی۔ السلام علیکم ناظرین بھائی، کی حال ہے؟ خیر خیریت ہے؟ سناؤ، کیسے حال چال نیں؟ کوئی نہیں بھائی جان، گل ایہہ نا کہ عمران خان کو اللہ خوش رکھے، آباد رکھے، غریباں کو سوچے، تاکہ ہر غریب آدمی اپنی روزی کے مسائل حل کرے۔ بے شک۔ ٹھیک ہے، اتنا کاروبار کھول دے تاکہ ہر غریب آدمی جو نا اپنی روزی بچوں کے لیے کما سکے۔ بے شک۔ اور میرے تک آنا، موٹر سائیکل بیچ کے چھوٹی بچوں کی سائیکل لے لے، یہ کاروبار نہیں ہونا چاہیے۔ یہ تو بھائی ایسا نہیں ہونا چاہیے کہ ہم یہ چھوٹی سائیکل ہم پیدل چلے جائیں۔ اور بھائی جان، ہر ایک کا خیال کرو، ایک دوسرے کا خیال کرو۔ عمران خان صاحب کو خیال کرنا چاہیے غریب آدمی کا، کہ جتنا بھی کاروبار کھولیں گے، وہ غریب آدمی یا بچوں کے لیے روزی کمائے گا اور بچہ خوشحال ہوگا۔ بے شک۔ مہربانی جناب، آپ کا شکریہ، اتنا ٹائم ہے، پھر ملاقات ہوگی۔ ساڈے نواز بھائی ہیں، یہ بیٹھے ہیں یار۔ تے آگے تہاڈے شبیر بھائی کو ملاتے ہیں۔ یہ نواز بھائی آہندا میں سگرٹ پی رہیا تاں گلوں۔ تے بھائی ساڈے شبیر بھائی آ گئے۔ ایہہ ساڈے شبیر بھائی بیٹھے نیں بھنگیڑی تے، جیہڑی ہوندی نی بھنگیڑی، آہ چھوٹی منجی، اوہدے تے بیٹھے نیں۔ تے لت اتے لت رکھ کے بیٹھے نیں۔ بتی ہے نہیں، بتی آہ پنجواں چھیواں دن ہے تے اگوں معافیاں منگ رہے نیں۔ تے میں کہیا نہیں بھائی جی، ایسی کوئی گل نہیں ہیگی۔ اور سناؤ، طبیعت سے ٹھیک ہو؟ یہ شبیر بھائی ہمارے ساتھ کھڑے ہیں۔ آہندا اسی اج اوکاڑے چلے آں جی کم اک۔ جے بھائی شبیر بھائی نیں تے اج مینوں کہندے نیں چل آ کپڑے پا کے آ، چل آپاں چلیے، کوئی کم جانا ہے۔ آہ اوہناں دی گڈی کھڑی ہے تے نال بھائی نواز کھڑے نیں تے ماشاءاللہ سوہنے بھائی نواز ہن۔ یہ بھائی نواز ہن، ماشاءاللہ بہت سوہنے بندے نیں، بہت اچھے بندے نیں۔ دیکھو جیہڑا بندہ آیا پانی روٹی توں بغیر موڑدے نہیں۔ ایڈے اچھے بندے نیں، خدا دی قسم ایڈے اچھے بندے نیں۔ کوئی مہمان آ جاوے، کوئی محلے چ آ جاوے، پانی توں بغیر بوتل توں سوا بندہ نوں نہیں جان دیندے۔ ایہہ ایڈے بھائی نواز بندے اچھے نیں، بہت اچھے بندے نیں بھائی جی۔ تے انشاءاللہ ملاقات عنقریب ہی کراواں گے۔ فی الحال بیچارے پریشان نیں، مصروف بیٹھے نیں۔ تے مینوں دیو اجازت، اللہ حافظ۔